محبت رسول سنیا جی محبت رسول 5 نمازاں فرض نے تو ایک بھی نہ پڑھے تو دعویٰ محبت رسول دا کرے دعوتہ محبت رسول دا نعرہ کرے سپیکراں دے اندروں حی علی الصلاۃ دیاں آوازاں حی علی الفلاح دیاں آوازاں تو نماز ایک بھی نہ پڑھے تو دعویٰ محبت رسول دا کرے ادھر بھی محبت ویکھ لے تو ادھر بھی محبت ویکھ لے اللہ اکبر اللہ حضرت زید نبی پاک دے چہرے دی طرف ویکھ دینے کدی ابو دے چہرے دی طرف ویکھ دینے فرمایا ابو جی تسی جانے چلے جاؤ میں نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا او باپ کہندا ہے او پترا اسی تینوں لب لب کے نی زندگی بڑھاپے دے اندر کر دتی ہے ادھر غلامی دی زندگی گزارنا ہے ادھر آزادی دی زندگی گزارے گا ادھر مالک تیرا پتہ نہیں کس طرح دا ہے ادھر اپنے گھر دے اندر رہے گا حضرت زید کہندے نے ابو جی سب کچھ قربان کر دیاں گا نبی دی محبت دے اندروں ماں بھی قربان ہے باپ بھی قربان ہے کنبا بھی قربان ہے مال بھی قربان ہے ہر چیز قربان ہے لیکن نبی پاک دی جدائی نہیں قربان کروں گا اللہ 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 اے محبت اے محبت اے زم